نہیں ہوئے گا، صرف عذاب دی وجہ تو، عذاب دی شدت دی وجہ تو میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دن یعنی قیامت والے دن اللہ پاک سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نو حکم دین گے، میرے پیارے آدم جی رب جی کی حکم ہے، فرمایا اپنی اولاد وچوں اج جہنمی تے جنتی وکھرے وکھرے کر دیو نا۔ سیدنا آدم علیہ السلام پہلے دنیا دے اندر سب تو پہلے نبی تے سب تو پہلے انسان اور پوری انسانیت دے باپ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام، اللہ پاک انہاں نو حکم دین گے قیامت والے دن، میرے پیارے آدم اپنی اولاد وچوں اج جنتی اور جہنمی وکھرے وکھرے کر دیو۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا آدم